تھوڑی مسکراہٹ سلامت رکھے. نبی شریف فرمایا صدقہ دیتا کرو جے دیون واسطے کچھ نہ ہوئے مومن دے سامنے مسکرا لیو ہے سمجھا صدقہ دا. سبحان اللہ. کچھ نہیں سے منگدے چلو ساڈے سامنے بولی تے رکھو. سبحان اللہ. سبحان اللہ. کیا چاہے جنوں ہاتھ چاہے شرم آوے او بے شک نہ جاوے. جڑا نبی دے نام تے ہاتھ چاہے میں دعا کرے اللہ دا محتاج نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک قرآن ایسی کتاب ہے انہوں صرف مسلمان نہیں سن دے انہوں کافر بھی سن دے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وڈا دشمن ہے ابو جہل. ایک دیوارا اخنس بن شریک ابو سفیان تے ابو جہل اے تریے بندے پیان اللہ دے رسول مسجد نبوی دے وچ قرآن دی تلاوت کرے دے بیٹھے. یار توجہ کرو کیسا حسین منظر ہو سی جڑا صاحب قرآن نے قرآن دی تلاوت کی ہو سی. قاری ارشاد پڑھے قرآن سکون مل دے. مصر دا قاری ہوئے پڑھے سکون مل دے. جناب افریقہ دا قاری ہوئے سکون پاکستان دا ہوئے سکون مل دے. جڑا صاحب قرآن نے قرآن دی تلاوت کی ہو سی کیسا ماشاءاللہ ماشاءاللہ. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن دی تلاوت مصروف ہیں. ابو جہل دے کناں دے وچ یہ آواز آئی ہے. ابو جہل رو کے آکھے ابو سفیان تے اخنس بن شریک نو جنے یار رکو تو سید محمد قرآن بیٹھا پڑھ دے محمد دا قرآن تو سنو جا. سبحان اللہ. قرآن تو سنو جا. جناب والا او ہن لوک کے چھپ کے تواڈے میرے لجپال نبی دا سونے نبی دا مٹھار نبی دا میٹھے نبی دا قرآن کھڑے پڑھ دے سن دے ہن. میں ایک قرآن دی آیت تو کو سناواں چاچا. سبحان اللہ. او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو جدا سونے نبی نے قرآن دی تلاوت کیتی ہو سی صاحب قرآن نے قرآن نو پڑھا ہو سی. ایسا حسین منظر ہو سی. میں پڑھا قرآن جناب والا لطف ملے. قاری صاحب پڑھے لطف ملے. جدا صاحب قرآن نے پڑھا ہو سی کیسا حسین منظر ہو سی. قرآن دے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. سبحان اللہ. اچھی آسی میں دعا کرے سوں دا پتر حافظ قرآن بڑھا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے علم اچھا سونے نبی اختتام فرمایا کہ بات اے دینا ایک اگا بن کے موڑ تے ایک بن کٹھے تھے نا تے بات ابو جہل نے یار قرآن محمد دا سنا سے کیڑا سکون ملے. قاری صاحب دا قرآن سن کے سکون ملے او تو سبحان اللہ فرماؤ جا. جڑے 8 پڑھ کے بھاج ویندے نے انہاں نوں معافی باقی سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اچھا ابو جہل کے قرآن سنا سے محمد دا سکون وڈا ہے. اس سکون نو حاصل کرنے واسطے متا کال وقت لگیا ہوا ہے. متا کال وقت لگیا ہوا ہے. اساں لوگاں نو رکینے لوگاں نو دور کرنے آدے محمد دے قریب نہ تھیوائے. ایک کیسے چپل ہیں اگر محمد دا قرآن لوگ کے کھڑے سن دے. ایک کلمہ تواتے سکون گرنے واسطے آ ہو جائے تے اخنس بن شریک کہتے تو پکا تھی ویسا لکھا ہے. جناب والا اچھا مختار دوجی رات وقت تھی ہن بستر تے جناب والا ستے نیندر نہیں آدی سکون نہیں آدی راحت نہیں آدی. کہلے کروٹ ایڈے بدلے دن کہلے ایڈے برے دن دل کریں دے وقت محمد دا قرآن سنو. محمد دا قرآن سن او ہن یہ ترئی اپنے اپنے طور تے سوچنے جڑے او نوے سی او سکے او نوے سی او سکے او نوے سی اے وقت ترئی لوک کے حضور دا قرآن کھڑے سن دے. وقت ایک جناب والا موڑ تے کٹھے تھائیں مان کے ابو جہل من پہنچے اتھے
تے پچھو جناب والا اخنس بن شریک بات ابو سفیان بات یہ تریے کٹے تھے گن بات ایک بے کول پوچھ دیں جنے آج کیویں آئے ودے وے سبحان اللہ آج کیویں آئے ودے وے ابو جہل کہے دسو آج کیویں آئے ودے اخنس بن شریک ہے سبا دے تے سے پہلے بے ایمان تو دس بولو تو صحیح ہے بے ایمان تو دس او سکھے میں سچی گال کراں جنے سچی گال کر او سکھے دل کریں دا ہاں محمد قرآن پڑھی رکھے میں قرآن سنی رکھا کل لطف بڑا آیا سکون بڑا آیا نندر نہیں آدھی تا محمد قرآن سننا آیا تے اتھائیں ابو سفیان والت سٹ ماریے فرمایا کملیا ساری زندگی محمدی مخالفت کریں نے تے لوگ کے محمد قرآن سننا ہے کچھ حیات کر پڑھا نا محمد کلمہ بولو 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 سبحان اللہ محمد کلمہ ہو سکے بات جناب والا ایک ٹیکنیکل کمینہ ہوتا ہے نا ٹیکنیکل کمینہ دے ٹیکنیکل بیمان اس نے والا اپنے طور پہ انہوں نے جناب والا گئے کہ ہو سکے چلو آج دوچی دیوار ہے دوچی رات ہے آتا آگئے ہون قسمہ چاہو کال کوئی نہ آوے اللہ بے نہیں آدھے ہون جناب والا قسمہ چاہیے نے والا ہون تریجی رات ہے بات جو ستن بشتا تے نیندر نہیں آدھی ہون ابو جہل کے پکی گالے آتا اخنس بن شریک ناسی ابو سفیان ناسی ہوتا چاہی قسمہ گئے آنا جو میں کلہ منہ محمد ایسے ہی آج میں کلہ منہ محمد قرآن سنا ماں انہیں اپنے طور تے سوچا اخنس بن شریک نے اپنے طور تے ابو سفیان نے اپنے طور اے بات آگے تریے محمد عربی دا قرآن کھڑے سن دینے جلے لجپال نبی مٹھے نبی اختتام فرمایا بات ابو جہل نے ہمیں منہ تے کپڑا پایا اندھیری رات آئی بات ہمیں بھئی میں قومت قوت کوئی دیکھ نہ لوے وقت جناب والا ایویں ٹریاں اگو پہنچیا حضرت جناب والا ابو سفیان کھڑیاں تے جناب والا رات دی تاریخی آئی ایویں ابو جہل تاریخ آدھی ابو جہل دے پیرن دے جتی گئے نہیں بولو تو صحیح جناب والا انہیں ایویں جون جناب والا گزرے ابو سفیان کہ ابو جہل نہ لوگ یار میں جان گیا کو اللہ آمد محمد عربی دا قرآن سنتے جناب والا اتنی دیر گال اخنس بن شریک بھی آگئے جناب والا ہون اخنس بن شریک ابو سفیان نے ابو جہل کو پوچھا یارا تریجی رات محمد قرآن کھڑے چھڑ دیا ہے آج سچی گال کیتی من کھری گال کیتی من ابو جہل آدھے سچی گال کراں کھری گال کراں اوے قرآن بھی سچائی وے صاحب قرآن بھی سچائی وے ہاتھ چاہ کے لطف نالا کو قرآن بھی سچائی وے صاحب قرآن بھی سچائی وے تے حضرت ابو سفیان آکھے آول کیوں نہ محمد عربی دی غلامی دا پٹا گلچ پا اللہ عزتاں دے سی اوہ ساری عزتاں محمد عربی دی غلامی دی اندر ہی نہیں ساری عزتاں محمد عربی دی غلامی دے وچ نہیں اسے واسطے میرا وجدان آدھیا کہ اوسی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے دردی غلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے حبشی نبی نال اکھیاں ملائیاں حبشی نبی نال اکھیاں ملائیاں گھر بہ کے کرنی لذتاں نے چاہیاں انہاں پیدا کر گئے انہاں پیدا کر گئے رومی تے جامی جدی کشتی کنجوس بیٹھے انہوں معافی ہے باقی اچھا کہ بولے سبحان اللہ پیدا کر گئے رومی تے جامی نہ پیدا کر گئے رومی تے جامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے شبیر
دسیا یاری دا بلے شبیر دسیا یاری دا بلے بچے کوہائیے تاں بن دی گلے سبحان اللہ رہ گئے حیران رہ گئے کوفی تے شامی حیران رہ گئے یا رسول اللہ مصطفیٰ دی غلامی جنہاں نو لطف آئے لذتاں جنہاں نے پائیاں نے پھر ساریاں مصیبتاں برداشت کی تھیاں مصطفیٰ دا دامن نہیں چھوڑا سبحان اللہ حضرت بلال کوڑے کھاندے رہنے پر انہوں نے مصطفیٰ دی غلامی نہیں چھوڑی حضرت عمار بن یاسر نو کنیاں تے گسیر دے رہنے پر انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑا سبحان حضرت جناب والا سلیمان فارسی نو زنجیرہ نال بن کے مار دے رہنے پر انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑیا حضرت جناب والا سہیب دے جسم نو چھلنی کر دیتا گیا انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑا حضرت خبیب دے جسم چنیرے گانے گئے نے پر انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑا مصطفیٰ دی غلامی نہیں چھوڑی تو اڈے سامنے میں انڈیا دی تاریخ رکھاں انڈیا دی تاریخ بڑی دردناک انڈیا دی اندر 57,000 علماء نو سور دیاں چمڑیاں چ بند کر کے جلا دتا گیا پر ہر ایک عالم دین نے گل کیتی ہے اے ایک جانے ادارہ مومن محمد دے نام تو قربان کر سبحان اللہ اونچی بولو سبحان اللہ محمد دے نام تو قربان کر چھڑے سو جناب والا پھر انگریز نے تیرے مسلک دے علماء دیاں سر دیاں کھوپڑیاں دے شراب بھی پیتی رکھی پر انہوں نے مصطفیٰ دی غلامی نہیں چھوڑی جناب والا انگریز نے تیرے مسلک دے علماء دیاں جسماں دی اتھوں لوہے دیاں کنگیاں دے نال گوشت بھی تاریا پر انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑیا امام اعظم ابو حنیفہ دا جنازہ جیل جھوٹا پر انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑیا حضرت علامہ فضل حق خیرآبادی نو کالے پانی دیاں سزاواں دتیاں گئیاں نے پر انہوں نے دامن مصطفیٰ نہیں چھوڑیا اوے سارے نے گل کیتی ہے اوے مصطفیٰ واسطے جیسو جیون دی چاساسی مصطفیٰ واسطے مرسو مرنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جناب والا تا سادیاں مصطفیٰ کی غلامی نہ چھوڑنا کبھی مصطفیٰ کی غلامی بڑی چیز ہے سبحان اللہ بلکہ میں نہ کہا دامن مصطفیٰ نہ چھوڑنا کبھی مصطفیٰ کی غلامی بڑی چیز ہے عالم میں زندگی کے ہر موڑ میں آپ کی رہنمائی بڑی چیز ہے سبحان اللہ جناب والا جس نو نبی نال نسبت ہوئی جدا تعلق نبی نال پکا ہے جناب والا جس نے اپنے ظاہر باطن تے محمد کی شریعت سجائی ہے قرآن دے اصولاں دے مطابق زندگی گزاری ہے پھر قسم خدا دی اللہ انہوں رسوا نہیں ہون دیتا اللہ انہوں عزت آنی دی ان وقار ملیا میرے نبی نے فرمایا دو بندیاں تیر اللہ رش کریں دے ایک قرآن پڑھنا لیتے بد قرآن پڑھا بھی اب جب اللہ مال دیتا ہوئے تیر اللہ دے راہ خرچ کریں پڑھنا اللہ پڑھاونا لیتے ہمیں چھوٹی چٹائی تے بیٹھا ہے جناب والا لباس سادہ ہے گھر سادہ ہے یہ نوے کی لباس سادہ ہے گھر سادہ ہے ٹوٹی چٹائی تے بیٹھا ہے لیکن یہ اللہ دے کلام دی تلاوت کیا کردا ہے اللہ ہے جو کہ رس دے سبحان اللہ یا جو کو اللہ مال دیتا ہوئے
وہ اللہ دے راہ تے خرچ کرے اللہ او دے تے بھی خرچ کرے حضرت جناب والا عبداللہ بن مسعود نبی سے دی توجہ ہے سی آپ ہم دس کام چھوٹا ہوے محنت تھوڑی کرنی پوے ثواب زیادہ ملے سبحان اللہ میرے لجپال نبی فرمایا جیڑا عالم دین دی ایک ضرورت پوری چکرے سی اللہ ان کو 70 حج دا ثواب عطا بے شک جیڑا عالم دین دی ضرورت پوری چکرے اللہ کو 70 حج دا ثواب تے آج کل حج کتنے دا بندا پی 15 تو 20 لاکھ دے درمیان تے عالم دین دی ضرورت 100 دے وچ پوری تھی سکدی سبحان اللہ بے شک ویسے اسا کیو جے کمینے بندے بھی قبلہ ڈٹھے انہاں 500 امام مسجد کو دیونے تے بس پورے محلے چڑھاونے میں قاری صاحب نے 500 دے دیا نا اللہ لعنت تیرے اس بیتے دے اسا محتاج نہیں ہاں اسا تو قرآن دے صدقے اے نہ ویکھ میرے نبی نے فرمایا 4 کماں دے وچوں ایک کم ضرور کرائے نہ تے ہلاک ہوے سو پہلا کم میری شریعت دے عالم دین بڑھائے عالم دین نہیں بن سکدے طالب علم ضرور بنائے طالب علم ہی نہیں بن سکدے علماء کو قرآن سنائے ضرور دین سنائے ضرور یہ بھی نہیں کر سکتے عالم دین بھی نہیں بن سکے طالب علم ہی نہیں بن سکے عالم دین سن بھی نہیں سکے پھر نبی کائنات نے فرمایا کہ علماء دا حفاظ دا پورا دا حیا ضرور کرائے سبحان اللہ حیا ضرور کرائے فرمایا جنہیں دلے عالم دین دا حیا کرائے عالم دین زمین دوتی اللہ دا سلطان ہی بے جڑا عالم دین دا حیا نہ کرے اللہ اور جناب والا دا خاتمہ بالخیر ہی نہیں ہوتا اللہ پاک سن علماء اہل سنت نال وابستہ رکھے انہاں دا ادب نصیب فرمائے حیا نصیب فرمائے قرآن نال جوڑی رکھے جڑے قرآن نال جڑے ہوئے اللہ کو استقامت دے جڑے قرآن تو دور اللہ قرآن نال جڑن دی توفیق دے اللہ قرآن مجید دی انوار و برکات نصیب فرمائے آمین ماشاءاللہ قاری صاحب نے قرآن مجید تو سنایا اللہ انہاں نوں عمر خیر عطا فرمائے اللہ انہاں دی بچیاں دی خیر فرمائے وما علیہ الا البلاغ المبین فقیرانا صداقت چلے